کہ بندہ دشمنی ولیاں نال رکھدا ہے تے ولی کو جواب نہیں دیندے، بدلے وچ انہاں دا جواب رب خود دے رہا ہے۔ اللہ فرماندا ہے تسی دشمنی رکھنی ہے نا جے میرے ولیاں دے نال تے میرے ولیاں جواب دیتا نہ دیتا رب تواڈے نال جنگ ضرور کرے گا، کیونکہ او نے جنہاں نو رب نے اپنا بنا لے۔ تے آؤ بندے نے جنہاں دے بارے حضور فرماندے نے میرا رب فرماندا ہے من عاد علی ولیاً فقد آذنتہ بالحرب، جیڑا انہاں نال بغض رکھے گا نا میں رب انہاں نال جنگ دا اعلان کرنا وا۔ اوے جنگ دا اعلان نکلیاں واسطے نہیں ہویا، جنگ دا اعلان اصلیاں واسطے ہوئے۔ حق کے بندے جویں نکلی دی آیاں اصلی نو چھڈے، نکلیاں دی پہچان کر کے نکلی چھڈ دیتے نہیں تے اصلی رکھ لینے۔ میں کیا سونا اگر اولیاء دے بھیس دے اندر علماء دی ہم شکل بن کے کچھ جیلی پیر مولوی آ گئے نے تے انہاں دے پیچھے لگ کے اصلی نہیں چھڈی دے، ایتھے بھی کار فرق ہے، ایتھے بھی پوچھ ضمیر کولوں، ایتھے مشین نال چیک نہیں ہونا، ایتھے قرآن و حدیث دی عدالت لا، قرآن و حدیث دی روشنی دے اندر چیک کر اصلی پیر کیڑا ہے نقلی پیر کیڑا ہے، کہ جنہوں قرآن اصلی ثابت کرے انہوں منی آوی، جنہوں رسول اللہ نقلی ثابت کرن انہوں چھٹی آوی۔ اللہ رب العالمین نے فرمایا اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون۔ اللہ فرماندا ہے میرے بندیاں جڑے میرے ہو گئے نے نا، جڑے میرے ہو گئے نے رب دے ولی بن گئے نے، اللہ فرماندا اولیاء جڑے رب دے دوست بن گئے نے لا خوف علیہم ولا ہم یحزنون، انہاں نو نہ گزرے وقت کسی دا پچھتاوا ہی نہ غم ہے نہ آن والے وقت دا کوئی خوف ہے، انہاں دا وقت گزریا بھی رب دی رضا وچ، انہاں اور باقی راندا گزارنا بھی اللہ نو راضی کردے ہوئے ہیں۔ تے جڑے رب دے ہو جان پھر خوف خطرے تے ختم ہو جاندے، پھر پریشانیاں ٹینشناں تے ختم ہو جاندیاں۔